ایران دے کول جے ایٹم بم ہوندا تے ساڈے خلاف استعمال کردا۔ ایران تباہی کر کے مشرق وسطیٰ وچ قیادت کرنا چاہندا اے۔ اصل وچ اوہدے کول مذاکرات دے قابل قیادت ہی نہیں بچی۔ خیال اے نواں سپریم لیڈر وی زندہ نہیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی میڈیا نال گل بات، آکھیا برطانوی وزیراعظم نوں دس دتا، ہن تہاڈے جنگی طیاریاں دی لوڑ نہیں۔ نیٹو لئی اسی موجود رہے، پر جدوں سانوں لوڑ پئی تے اوہ غائب سن۔ ایرانی حکمران اتے تشدد، ایہو جیہے لوکاں کول ایٹمی ہتھیار نہیں ہونے چاہیدے۔ ایرانی حکومت نے مظاہریاں دے دوران 32,000 لوکاں نوں قتل کیتا۔ ایران اپنے ہمسایاں اتے میزائل حملے کر رہیا ہے۔ امریکی صدر نے اینٹی فراڈ ٹاسک فورس دے ایگزیکٹو آرڈر اتے دستخط کر دتے۔ آپریشن غضب للحق، پاک فوج ولوں افغانستان وچ کامیاب فضائی حملے۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاک فوج نے کابل تے ننگرہار وچ افغان طالبان دیاں فوجی تنصیبات نوں نشانہ بنایا۔ کابل وچ دو تھاواں اتے ٹیکنیکل سپورٹ انفراسٹرکچر تے ایمونیشن سٹوریج نوں موثر انداز وچ تباہ کر دتا۔ فضائی حملے توں بعد اڈدے اچے شعلے اس گل دی تصدیق نیں کہ ایہہ بارود دا وڈا ذخیرہ سی۔ ترجمان، افغان طالبان دا ڈرگ ہسپتال نوں نشانہ بنان دا بیان مضحکہ خیز ہے۔ ننگرہار وچ چار تھاواں اتے افغان طالبان دیاں ملٹری تنصیباں نوں کامیابی دے نال نشانہ بنایا۔ وزارت اطلاعات ولوں افغانستان وچ مبینہ شہری ہلاکتاں دی سختی نال تردید۔ وزارت اطلاعات دا کہنا ہے، 16 مارچ دی رات پاکستان نے کابل تے ننگرہار وچ عسکری تنصیباں، دہشت گرداں دے بنیادی ڈھانچے نوں نشانہ بنایا۔ فتنہ الخوارج تے افغان طالبان دے حامی عناصر انہاں تھاواں نوں استعمال کر رہے سن۔ دہشت گرد تنصیباں نوں منشیات بحالی مراکز قرار دے کے غلط فہمی پھیلان دی کوشش کیتی جا رہی ہے۔ برطانیہ، آسٹریلیا، جاپان، جنوبی کوریا تے فرانس ولوں امریکی صدر نوں ناں۔ یورپی یونین دا وی آبنائے ہرمز آن توں انکار۔ اتحادی ملکاں نے ٹرمپ دا ساتھ چھڈ دتا۔ آبنائے ہرمز کھلوان وچ مدد لئی ٹرمپ دی درخواست نوں صاف انکار۔ جرمنی، یونان تے اٹلی نے وی ٹرمپ دی مدد توں انکار کر دتا۔ چین نے وی کوئی جواب نہ دتا۔ امریکہ دے سب توں وڈے اتحادی برطانیہ دا وی امریکہ جنگ وچ حصہ نہ لین دا اعلان۔ جنگ بند کرن اتے زور۔ بحری جنگی جہاز آبنائے ہرمز بھیجن توں وی انکار۔ وزیراعظم کیئر سٹارمر نے واضح کر دتا کہ اوہ ایران دے خلاف جنگ دا حصہ نہیں بنن گے۔ اکثر اسلامی ملکاں نے ایران دی حمایت نہیں کیتی، تسی کیہدے نال ہو؟ ایرانی مشیر قومی سلامتی علی لاریجانی دا مسلم ملکاں توں سوال۔ اسلامی ملکاں دے نام اپنے پیغام وچ انہاں نے آکھیا، امریکہ دی فوجی موجودگی دی بجائے خطے دا مشترکہ سیکیورٹی نظام ہونا چاہیدا ہے۔ ایران امریکہ تے اسرائیل دے خلاف جنگ توں پچھے نہیں ہٹے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا کہنا ہے، ایران نوں نقصان پہنچان والے ملکاں لئی آبنائے ہرمز بند رہے گی۔ اسرائیلی فضائیہ ولوں تہران دے مہرآباد ایئرپورٹ اتے بمباری، شہید علی خامنہ ای دے استعمال کیتے گئے طیارے نوں تباہ کرن دا دعویٰ۔ امریکہ تے اسرائیل ولوں ایران اتے حملے جاری۔ تہران، ہمدان تے اصفہان سنے کئی شہراں نوں نشانہ بنایا گیا۔ حملیاں وچ گھٹ توں گھٹ پنج بندے شہید تے ست زخمی ہو گئے۔ خمین وچ بوائز سکول نوں نشانہ بنایا گیا۔ امریکی لڑاکا طیاریاں نے چاہ بہار دے نیڑے فوجی تنصیباں نوں نشانہ بنایا۔ ایران وچ شدید بمباری دی وجہ نال 3 لکھ توں ودھ افراد بے گھر ہو چکے۔ شہداء دی تعداد 1500 تئیں اپڑ چکی ہے۔ اسرائیل اتے ایران ولوں نویں میزائل سجیل نال حملے، کئی تھاواں نوں نشانہ بنایا۔ اگ بھڑک اٹھی، عمارتاں تے گڈیاں تباہ۔ 24 گھنٹیاں وچ 100 توں ودھ اسرائیلی زخمی۔ اسرائیلی میڈیا نے تل ابیب وچ امریکی قونصل جنرل دی رہائش گاہ نوں نشانہ بنان دی تصدیق کر دتی۔ گھر دے اندرونی حصے دی تصاویر وی جاری کر دتیاں۔ شمالی اسرائیل وچ تباہی دی ویڈیو جاری۔ گھبراہٹ وچ پٹرول خریدن دی لوڑ نہیں، وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب دی عوام لئی پیغام۔ حکومت دا پٹرولیم ذخائراں دا روزانہ جائزہ لین دا فیصلہ۔ پٹرولیم صورتحال دا جائزہ لین لئی قائم کمیٹی نے ملک وچ پٹرولیم مصنوعات دے ذخائر تسلی بخش قرار دے دتے۔ کمیٹی نے پٹرولیم مصنوعات دی درآمد دے ذرائع ہور متنوع بنان دا فیصلہ۔ تے 1000 مہینے توں بہتر رات شب قدر دی تلاش۔ ملک بھر وچ 27ویں شب اتے مسجداں وچ خصوصی عبادتاں، ذکر و اذکار، توبہ استغفار، رب دے حضور رو رو کے دعاواں۔